السلام علیکم، میں ہاں حق نواز خان، تساں دے پے یوٹیوب چینل HN خان 8097۔ اج اساں گل کرنے حضرت صالح علیہ السلام نو کیویں پتہ لگا اپنی ڈاچی دا اٹھنی دا تے کی ہویا کا۔ تا جلے خبر ملی حضرت صالح علیہ السلام نو اپنی ڈاچی دے بارے کہ اس نو لوکاں مار گتا ہے، تا حضرت صالح علیہ السلام اپنے شہر والے نو اپنے قوم نو آکھیا کہ تساں اللہ تعالی دے عذاب نو للکارا ہے تے منگا نے اللہ تو اپنا عذاب، اور بات حضرت صالح علیہ السلام آکھیا کہ اجاں بھی موقع نے کہ تساں جڑا ہے نا اس اٹھنی دے بچے نو اپنے گھراں گھناؤ، اپنے شہر وچ گھناؤ تے اس نو کچھ نہ کھائے، کہ اس نو خوش رکھے سو اٹھنی دے بچے نو، تا اللہ تعالیٰ تھانوں جڑا ہے نا معاف کر رسی اسے جڑا ہے نا بچے نو اسے اللہ تعالیٰ دے عذاب تو بچ ویسو۔ تا قدار جڑا او پکیا تے دوجیاں کافراں وی گل کائیں نہ منی۔ تبات حضرت صالح علیہ السلام اپنے مسلمان بھائیاں نال گھن کے تے پہاڑاں دے وچ اس بچے نو گولن گئے، تے جڑے ویلے حضرت صالح علیہ السلام نو اٹھنی دے بچے ڈٹھا تاں او 3 دفعہ چیخا، بات او پتھر پھٹ گیا اس دے وچ جڑے دے وچوں اٹھنی نکتی آئی، او پتھر والا پھٹ گیا، بچہ جڑا ہے اس پتھر دے وچ وڑ گیا والا۔ تا حضرت صالح علیہ السلام افسوس کریندے ہوئے ارمانی ہوندے ہوئے واپس آ گئے، تا لوکاں نو ول کے آکھیا انہیں کہ تساں اپنے واسطے خرابی مل گن دیے۔ اس اٹھنی دے بچے دی 3 دفعہ آوازاں کڈن دی تعبیر یہ ہے کہ مولا تے خدا دے عذاب تو پہلے کہ تھوڑے منہ زرد ہو ونجن، دوجا سرخ ہو ونجن، تیجا سیاہ ہو ونجن۔ تو بدھ والے ڈیار اٹھنی ماریا گیا تے جمعرات والے ڈیار بندے بیدار ہوئے ہیں۔ تا جمعرات والے ڈیار جلے کافر صبح بیدار ہوئے تا انہاں دے منہ زرد آن پئے، انہاں دے منہ زرد تھیے پئے ہیں۔ تا بات انہوں نے یقین ہویا کہ حضرت صالح علیہ السلام ٹھیک آدھے ہیں۔ اس شہر وچ 9 آدمی ہیں جڑے بڑے فسادی ہیں تے بڑے بدماش قسم دے تے گندے لوگ ہیں، مثال 9 آدمی ہیں۔ یہ جڑے 9 آدمی ہیں اس قوم دے مطلب وڈیرے ہیں، سردار بھی ہیں، انہاں دے مشورے نال اٹھنی نوں ماریا گیا ہے۔ انہاں بدبختاں دے ناں اے ہیں: رائی رام، حرم ہری، داب ثواب، مستیت قدر، تے ہک دا معلوم نہیں نا۔ پکے وعدے کر کے گئے ہیں کہ حضرت رات دے وچ چپ چپاتے حضرت صالح علیہ السلام اور اس بال بچے جڑا ہے نا مطلب خاندان نو ختم کر رسنا ہے۔ تے صبح اٹھی کے اکسائیں سن تک کیڑی خبر ہے، سن تک کوئی پتہ نہیں کی ہوئے، کیوں اگر اللہ تعالیٰ دا نبی ہے تو سارے ہتھے نہ سی، نہیں تا اس نے بھی اٹھنی دے نال سلا دے سو۔ اجاں وہ نکلے بھی ہیں گھروں کے ایک فرشتے نے انہاں دا جڑا ہے نا پتھراں نال انہاں دا دماغ مطلب ختم کر دیتا۔ تا لوکاں تک کیا کہ اتنا ٹائم ہو گیا وہ واپس نہیں آئے، کیوں نہیں ول کے آئے، تو انہاں دی خیر خبر گدی تا ڈٹھا انہیں تو انہاں دے سر پاٹے ہیں تے دماغ انہاں دے باہر نکلے ہیں، بھیجا باہر نکلا ہوئے۔ تو حضرت صالح علیہ السلام انہوں خبر رہتی کہ 3 ڈیاراں موج مستی کر گنو، 3 ڈیاراں تو پیچھے اللہ دا سچا عذاب تھوڑے تو مسلط ہو ویسی آ ویسی اللہ تعالیٰ دا عذاب۔ تو جڑے اٹھ مطلب پتھر جو نکتی آئی نا اٹھنی، انہاں یہ پلان بنایا کہ حضرت صالح علیہ السلام جڑے نماز پڑھن ویسے نہ رستے دے اُتے ہی انہاں نوں جڑا ہے نا ختم کر دسائیں، نعوذ باللہ۔ تے جڑے وہ پہاڑ تے چڑھن لگے تو اتوں ڈٹھا نے کہ ایک وڈی بلا چٹان آندی پئی ہے تے رڑی آندی ہے ساتھ۔ وہ اپنی جان بچاون کولوں ایک غار وچ وڑ گئے پہاڑاں دے وچ، چٹان آئی تے اس آ کے اس غار دا منہ بند کر دیتا، وہ اس غار دے وچ ہی ہلاک ہو گئے۔ انہاں بڑی کوشش کیتی حضرت صالح علیہ السلام نو خفیہ طور تے مطلب نعوذ باللہ قتل کرن دے واسطے نا بڑیاں تدبیراں انہاں کیتیاں، تو اللہ تعالیٰ بھی انہاں نوں پوشیدہ طریقے نال اس غار دے وچ ہی ہلاک کر دیتا۔ قدار تے اس دے 8 ساتھی وہ دنیا دے وچ ہی مطلب گل ہے وہ اپنے خسارے دی طرف آ گئے، دوواں جہاناں دے خسارے انہاں اپنے سر تے گن گئے۔ باقی لوگ جلے اٹھے صبح تو انہاں دے منہ جڑا ہے نا سرخ تھیے پئے۔ قدار وغیرہ دے جڑے ورثاء ہیں انہاں وقت ڈٹھیاں لاشاں تاں انہاں حضرت صالح علیہ السلام دے گھر دے آسے پاسو گھیرا کت کے دا کہ اس سے ہی مارے سارے بندے۔
تو حضرت صلی اللہ علیہ وسلم نے آکھا نے کہ تیں اٹھنی دے بدلے دے وچ سارے بندے مارن، لہٰذا اساں تن اس سے جڑا ہے نا اٹھنی دے متبادل جڑا ہے نا اساں تن مرساں ہے، نعوذ باللہ۔ تو حضرت صلی اللہ علیہ وسلم آکھیا کہ میں تو تھوڑے بندے کوئی نہیں مارے، وہ تو خود جڑا ہے تو میرے چڑھائے کر کے آیا من، نعوذ باللہ من مارن آیا، لیکن اللہ پاک انہاں نوں پوشیدہ سزا دے چھوڑی ہے۔ اسے گفتگو دے وچ ہن کہ جندو بن عمر وہ جڑا ہے نا اپنی فوج نوں لے کے تو مسلمان ہیں، وہ اپنی فوج نوں لے کے صلی اللہ علیہ وسلم دی مدد واسطے آ گئے۔ تو انہاں آ کے اتنے کافراں نال مقابلہ کیتا تو بعد چند بندے وچ پے کے تو انہاں مطلب اس جھگڑے نوں انہاں ختم کیتا۔ انہاں بندیاں فیصلہ کیتا کہ حضرت صلی اللہ علیہ وسلم شہر چھوڑ کے چلے ونجن، تو انہیں وچ اچھی گل آئی کہ اللہ تعالیٰ دا عذاب جو آمن والا ہے انہاں دے اُتے، وہ جنید بن عمر تے باقی مسلمان حضرت صلی اللہ علیہ وسلم لے کے تے شہر تو دور چلے گئے۔ تیسرا دن جڑا ہفتے دا ہے نا وہ صبح بیدار جلے تھی چند انہاں دے منہ سارے دے کالے تھی پے، تو اس دن وہ سارے غم وچ مبتلا ہن۔ تو انہاں اپنے پکے مکان سنگین مکان جڑے ہیں انہاں نے جڑا ہے نا خالی کرنا شروع کر دتا کہ جدے اللہ دا عذاب آسی تو اس تو جڑا ہے نا بچن واسطے اساں انہاں دے وچ وڑ ویسو، لیکن اللہ دا عذاب تھا، اللہ معاف کرے، اللہ دا عذاب ہی ہوندا ہے نا۔ حالانکہ انہاں دے مکان بھی کوئی کچے عام مکان کوئی نہ، پہاڑاں دے وچوں تراش کے وہ اپنے مکان بنائے ہیں، پہاڑاں دے وچوں کپ کپ کے اتنے مضبوط مکان ہیں، لیکن اللہ دے عذاب دے سامنے وہ کچھ بھی نہیں۔ ساری نظراں دے وچوں بہت چنگے تے پکے مکان ہیں، لیکن اللہ تعالیٰ دے لگو کچھ بھی نہیں۔ تو حاصل کلام یہ ہے کہ اسی دن صبح جڑا ہے نا اللہ تعالیٰ دے حکم دے مطابق حضرت جبرائیل علیہ السلام آسمانہ تو ظاہر تھی چے بڑی ایک دہشت زدہ مطلب ایک ڈراونی جی شکل دے وچ، تا اتنی وڈی نا آواز لگائی چیخ ماری انہیں کہ وہ پہاڑ جڑا ہے نا مطلب کمبن شمبن لگ گئے، تے اللہ تعالیٰ دی طرفوں طوفان ہی تے ہوا بھی تیز آ گئی۔ تو سارے جڑے ہیں نا شہر والے وہ ڈر دی وجہ کو نا پکے مکاناں وچ بڑے محفوظ بچ بھی جائیں اس دے وچ۔ تو حضرت جبرائیل علیہ السلام ایک ہور وڈی اس تو ہی وڈی آواز ماری تو وہ سارے اندھے ہو گئے، اندھے ہو کے تو ڈھے پے، انہاں دے پیٹ پھٹ گئے، وہ جڑا ہے نا جہنم رسید ہو گئے۔ تو حضرت صلی اللہ علیہ وسلم نے جلے اس گل دا پتہ لگا نا بھائی لوگ ہلاک ہو گئے، غرق ہو گئے، تو حضرت صلی اللہ علیہ وسلم آکھیا کہ اتنے نئے راندے مسلماناں اپنے بھائی مسلماناں نے آکھو کہ اللہ تعالیٰ دا عذاب اتنے آئے، اتنے رہنا سارا مناسب نہیں۔ تو حضرت صلی اللہ علیہ وسلم یہ فیصلہ کیتا کہ مکے مدینے دے وچ جڑا ہے نا چلے ونجائیں، اتھے رہن راسو۔ تو سمودیاں دی حالت ہلاکت ترائے طرح دی ہوئی، ایک تو 9 آدمی جڑے حضرت صلی اللہ علیہ وسلم نوں نعوذ باللہ قتل کرن دے ارادے نال گئے تو انہاں دے دماغ تے سر پھٹ گئے ہیں۔ دوجے وہ ہیں جڑے مطلب اللہ دے نبی حضرت صلی اللہ علیہ وسلم نوں رستے دے وچ قتل کرن واسطے گئے ہیں کہ حضرت صلی اللہ علیہ وسلم پہاڑ تے نماز پڑھن ویسی تو غار وچ دب گئے ہیں، چٹان آ کے اس غار دا منہ بند کر کے تے اس وچ ہلاک ہو گیا۔ تو باقی جڑے لوگ ہیں فرشتے دی چیخ نال ہلاک ہوئے ہیں، اللہ تعالیٰ دا عذاب انہاں دے تے آیا ہے، چیخ فرشتے ماری آئی تو انہاں دا مطلب پیٹ تے دل پھٹ گئے ہیں، کلیجے پھٹ گئے ہیں۔ جڑے ویلے قوم ثمود تباہ ہلاک ہو گئی تو حضرت صلی اللہ علیہ وسلم بعض دے نزدیک جڑا ہے نا حضرت صلی اللہ علیہ وسلم فلسطین وچ ون کے نا بسر کیتا اپنا رہن سہن۔ بعض دے نزدیک حضرت صلی اللہ علیہ وسلم دی قبر اتھے ہی ہے جتھے مکینہ رہندے ہیں، واللہ عالم فلسطین دے وچ۔ تے بعض دے نزدیک ہے کہ موت ایک مقام دا جگہ دا ایک نام ہے اتھے، واللہ عالم۔ تو آج دی ویڈیو دا اساں اتھے اختتام کرینے۔ اگر تھانوں ساری ویڈیو اچھی لگی ہے تو اس نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، اچھے کمنٹ کرو۔ ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال، اللہ حافظ۔